بيدار رتبا اعلى صلى الله عليه وسلم میرے نبی دا رتبا اعلی صلى الله عليه وسلم سونیا اونچیا شانا والا صلى الله عليه وسلم سونا جو انگلی پاک اٹھاوے چنوی دو ٹکڑے ہو جاوے عظمت دلاں وچ رچ جاوے دھوم زمانے وچ مچ جاوے چھایا ہر سو نور اجالا صلی اللہ علیہ وسلم میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم سونیا اونچیا شانا والا صلی اللہ علیہ وسلم آمنا میدان لال محمد عبداللہ دا بال محمد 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 آپ دی کوئی نام مثال محمد اپنی آپ مثال محمد سارا جگ جس دامت والا صلی اللہ علیہ وسلم میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم سونیا اونچیا شانا والا صلی اللہ علیہ وسلم